السلام علیکم سنگیو میں اندر سکائی ویڈیو تو ایک ادنا جا خادم کال کرنا پیانا پیانا سنگیو تو یہ اس میں اس پیج آن سبکرائب کرائب کرتا کر اسی اس پیج تے داندن یا نمیا پرانیا فلمہ چاڑنے رہنے رہنے تو سی اس چینل اگر ضرور سبکرائب کرائب کرو اپنی رائے نہ آئے ہار کرتا کرو تاں جے اسی اس پیج آن بہتر کر سکا سکا اللہ تو صاحب اپنی امان وچ رکھے اور ہن تسی چل کیا ویکھیا ویکھ جی عمل والی الیا نمبر پہلا جی جی عمل والی الیا جیو جی عمل والی الیا جیو اے عمل والی الیا سردار امام دین صاحب ملوالی سردار فاروق ممتاز شہر سدولہ چودھری جوید ملوالی سوار شہزاد گولڈا شریف پاک سدا بہار گروپ نمبر پہلا آئے جی ملک نظر سے ملک ارشد کامرہ جی چودھری جوید ملوالی جی امام دین ملوالی والے جی اندرا کامری جی بارہ ملوالی والے جی جیو آجی جیو یا جی نظر کامرہ جی ملوکر سے کامرہ جی ملو جمشید نور پور کھنڈے والے جی امام دین ملوالی والے جی لالا جوید ملوالی والے مبارک ہو دان چنگنا سے آئے کامری تے ملوالی والے جی آئے ملوکر سے ملوک نظر کامرے والے جی اقدار امام دین ملوالی امیر ملوالی جی چودھری جوید ملوالی یاسر ملوالی والے جی فار اشراد گولڈے والے جی اندرا کامری جی بارہ ملوالی والے جی یا جی اکرم نمبر دا امام دین ملوالی جی ملوک ارشد ملوک نظر کامران ٹھیک ناس ہو گئی کام السلام علیکم سنگیو میں اندر سکائی ویڈیو تو ایک ادنا جا خادم کال کرنا پیانا پیانا سنگیو تو یہ اس میں اس پیج آن سبکرائب کرتا کرتا کر اسی اس پیج تے داندن یا نمیا پرانیا فلمہ چاڑنے رہنے رہنے تو سی اس چینل اگر ضرور سبکرائب کرائی اور اپنی رائے نہ آئے ہار کرتا کرو تاں جے اسی اس پیج آن بہتر کر سکا اللہ تو صاحب اپنی امان وچ رکھے اور ہن تسی چل کیا ویکھیا